چاہیدے سی، جیہڑا تروڑے لبھن نہ قسم دا۔ لو بھائی، راشن تیار ہو گیا۔ جی، تیار ہو گیا۔ صحیح ہے، صحیح ہے۔ انشاءاللہ اللہ پاک اس دا تہانوں سب نوں ایہہ اجر دے گا۔ تے ایہہ بڑی اچھی گل ہے تے بڑی اچھی سوچ ہے۔ زبردست، ویل ڈن۔ ایہہ آٹے دیاں تھیلیاں جی، اور ایہہ سارا راشن ہے۔ کسے دی ضرورت نہیں، انشاءاللہ۔ شہر چینی، پتی، گھیو، ماش۔ زبردست، بہت اچھی گل ہے، بہت زبردست۔ آٹا، اور چاول۔ ایہہ ساڈی نکی جیہی کوشش ہے کہ بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھتی آنکھوں، سنتے کانوں، چودھری شریف کا سلام۔ اج دا ولاگ شروع کرنے آں۔ ولاگ شروع کرنے توں پہلاں، میری ویڈیو دیکھنے توں پہلاں سبسکرائب کرو اور نیچے اک بیل دا نشان ہے، اوہنوں ضرور پریس کرو۔ میں اس وقت اک گھر چ موجود ہاں، کیونکہ تہانوں پتہ ہے کہ جیہڑی ایہہ بیماری پھیلی ہے کرونا وائرس دی، اس نی وجہ توں کافی جیہڑے لوگ ہن، اوہ خاص کر کے مزدور دار جیہڑا بندہ ہے، اوہ کافی پریشان ہے۔ جیہڑا دیہاڑی دار والا ہے، جس دیہاڑی لانی ہے تے اس اپنے بچیاں واسطے کجھ کما کے لیاونا ہے، اوہدے واسطے زیادہ پریشانی ہے۔ اج 14 دن ہو گئے نیں ایہہ جے لاک ڈاؤن ہوئے ہے، اس نی وجہ توں کافی لوک پریشانی وچ، اس کرونا وائرس نی وجہ توں لوک کافی پریشان ہن۔ اور کجھ لوک ایسے ہن جیہڑے ساڈے گراں وچ، ساڈے پنڈ وچ جیہڑے دیہاڑی دار بندے نیں، انہاں واسطے بہت مشکل ہے۔ تے کافی جیہڑے دوست نیں لڑکے، انہاں ساریاں مل جل کر آپس میں ہی فنڈ اک اکٹھا کیتا ہے۔ فنڈ اکٹھا کر کے اوہ ہن جیہڑا کوئی غریب، جیہڑا دیہاڑی دار والا بندہ ہے، اوہدے گھر چ فی انہاں اک آٹے دا تروڑا اور باقی جیہڑیاں چیزاں، گھیو، سب کجھ، سوجی، گھیو، دالاں، جو کجھ وی ہن، اوہ سب اس نے گھر۔ راشن وچ جیہڑا شاپر نیں، اوہ پیک ہو گئے نیں۔ ایہہ کتنیاں تھیلیاں بنیاں جی؟ 20 بنیاں جی۔ 20 تھیلیاں۔ ایہہ جیہڑے ساڈے پنڈ دے جناب۔ جی، جی، بالکل، بالکل۔ جا، کافی ایسے بندے ہن جیہڑے صرف دیہاڑی لانے نیں تے انہاں راشن گھر دا جیہڑا اوہ اپنے بچیاں واسطے رات ٹپاندے، انہاں واسطے مشکل ہے۔ تے ایہہ کافی ہے، تساں بڑی محنت اس گلے دا، بڑی محنت کیتی ہے اور کافی اچھا کیتا ہے۔ ہور وی زیادہ جیہڑے ایہہ میرے ویورز جیہڑے ایہہ ویڈیو دیکھ رہے نیں، انہاں نوں چاہیدا ہے کہ اپنے ہر پنڈ وچ یا اپنے شہر چ تسی جیہڑا کوئی ماڑا بندہ دیہاڑی دار، اوہدے واسطے تسی زیادہ زیادہ ایہہ تسی اپنا کوئی راشن، جیہڑا کوئی بندہ سوکھا ہے، جیہڑا ول ہے، اوہنوں چاہیدا ہے کہ اپنے کوئی ہمسایہ ہے، چاہے کوئی دور ہے، دیہاڑی دار بندے واسطے سوچے۔ تے کافی لڑکیاں بہت مطلب کہ محنت کیتی ہے۔ جن جن لوکاں نے گھر اساں راشن پہنچانا ہے، انہاں ایہہ لڑکے پچھے لگے، میرے بیک گراؤنڈ تہانوں نظر آ رہے، تھیلیاں تیار کرن لگے نیں، گھیو، چاول، جیہڑی چیز ضرورت دے مطابق، دالاں، سرف وغیرہ، ماچساں تک، یعنی کہ انہاں نے تھیلیاں تیار کر دتیاں۔ ایہہ کیونکہ جیہڑا بندہ مزدور دار ہے، خاص کر کے دیہاڑی دپے والا بندہ ہے، اوہ بہت پریشان سی۔ ایہہ صرف انہاں اپنی مدد آپوں ہی انہاں لڑکیاں انتظام کیتا ہے، ایویں سارا اپنے ذہن چ سوچ کے۔ باقی جیہڑی میرے لوگ میری ویڈیو دیکھن لگے نا، اوہ اتھوں تک ایہہ سبق حاصل کرن۔ کجھ تاں بندے سمجھن آپوں ہی، پر کجھ میری ویڈیو دیکھ کے سبق حاصل کرن کہ اگے پچھے تسی اپنے پنڈ چ یا شہر وچ کسے جگہ تے وی تسی اگر ایہو جیہا بندہ تسی کوئی دیکھنے ہو، تھوڑا ماڑا ہے، جیہڑا دیہاڑی صرف لاندا سی، اپنے بچیاں دا صرف پیٹ پالنا سی، اوہدے واسطے مشکل ہے، تے اس کی تسی کم از کم آٹا وغیرہ یا اگر تسی دالاں شالاں کوئی وی چیز دے سکنے ہو، اوہدی مدد کر سکنے ہو تے کرو۔ ایہہ میرے پچھے بیک گراؤنڈ تسی لڑکے دیکھن لگے ہو، ایہہ شاپر پیکنگ کر رہے۔ تے میں انہاں کول پچھنا واں جیہڑا انہاں نا بڑا، ماسٹر جی آؤ ہاں ادھر۔ ماسٹر۔ ہیلو جی۔ ایہہ مائک لاؤ ہاں جی۔ ایہہ انہاں لڑکیاں رل کے، انہاں سب، یعنی کہ انہاں دی کرامت ہے، انہاں سارے دوستاں اکٹھا کر کے انہاں صلاح دتی ہے بھئی یار، ایہہ کے کیتا جائے، جیہڑا بندہ ماڑا ہے اس واسطے کے سوچیا جائے۔ ہاں جی ماسٹر جی، دسو جی، ایہہ بھئی تساں ہن ایہہ سارا انتظام کیتا ہے، جیہڑا ماڑا بندہ ہے، ایہہ تہانوں پتہ ہے کہ ملک وچ جیہڑا لاک ڈاؤن ہویا ہے، بڑی اچھی گل ہے ماسٹر جی۔ ہن ایہہ کتنے تھیلے بنے تے گھر تساں دین واسطے، گھر ہن تیاری ہے ویسے؟ جی جی، بالکل تیار ہو گیا، اسی دینا شروع کر لئے آں۔ اچھا، صحیح۔ سر، ایہہ جیسا کہ تہانوں پتہ ہے کہ ملک وچ 14 دن واسطے لاک ڈاؤن ہو گیا سی۔ جی جی۔ تے اس تے آ کے جیہڑے دیہاڑی دار لوک ہن، جیہڑے روز دیہاڑی لا کے راتی اوہی گزارا اس تے ہی کرنے سی اور صبح اللہ توکل فیر۔ یار، بڑی اچھی گل ہے۔ تے اوہ لوک بہت پریشان ہو گئے سی اس حالات وچ۔ جی جی۔ تے باقی ہن اگے والا مزید جیہڑا اگے والے دن آ رہے نیں، انہاں وچ زیادہ سختیاں ہو رہیاں نیں، ہو سکنا کرفیو وی نہ لگ جائے۔ تے فیر دیہاڑی اسی اس دن بارش سی، پرسوں والے دن سارے کزن بیٹھے سی، ایہی سوچیا کہ غریباں نا اور جیہڑے سفید پوش لوک ہن، جیہڑے کسے اگے ہتھ وی نہیں پھیلانے اور مجبور وی ہے، انہاں نا سوچیا جائے۔ فیر رات نوں اساں میٹنگ کیتی، فنڈ اکٹھا کیتا، اپنی مدد آپ نے تحت سارے کزناں بھائیاں نے مل کے، اساں نی فیملی جیہڑی ہے نا، انہاں مل کے اساں تقریباً 50 کو ہزار روپے اسے ٹائم، ایٹ اے ٹائم جمع کر لیا۔ اور فیر اوہ فیصلہ کیتا اساں کہ انہاں بندیاں نی لسٹ بنائی جائے تے انہاں کی ایہہ راشن جیہڑا نا گھر گھر پہنچایا جائے۔ اور ایہہ تیاری ہو گئی ہے، سامان سارا پیک ہو گیا۔ اسی بسم اللہ کر کے انشاءاللہ ایہہ گھر گھر دیاں گے۔ کسے بندے کی اتھے بلا کے نہ دین لئی، کیونکہ سفید پوش آدمی جیہڑا ہے نا، اوہ کوشش کرنا ہے کہ مجبور ہونا ہے، سیکرٹ رکھ کے ایہہ گھر گھر پہنچایا جائے گا انہاں نے خاموشی نال۔ کوئی اس تے انہاں بندیاں کی سامنے لیا کے نہ ویڈیو نہ پکچر کجھ نہیں بنایا جان لگا۔ اور میری اگے لوکاں اگے ایہہ وی ریکویسٹ ہے کہ تسی وی ایہہ سٹیپ لوو، زیادہ توں زیادہ جتنے غریب ہن، پریشان لوک ہن، سفید پوش ہن، انہاں نی مدد کرو۔ اور ایہہ تاں کہ اللہ تعالیٰ نی آفت ختم ہو۔ کل تساں سپرے وی کیتی۔ سپرے وی ہوئی۔ جی جی، سپرے وی کروایا۔ کل سپرے ہوئی ہے، اوہدی ویڈیو بنائی ہے، انشاءاللہ اوہ ویڈیو جیہڑی ہے نا، اوہ تہانوں دکھائی جائے گی۔ تے ٹھیک۔ اور میری تہاڈے اگے ریکویسٹ ہے کہ ایہہ خلیل بھائی نا چینل ہے، اس کی سبسکرائب کرو اور بیل نا آئیکن جیہڑا ہے، اس کی پریس کرو۔ ٹھیک، زبردست۔ چینل دا نام میں تہانوں دس دینا، ولیج ولاگر پنجاب۔ ٹھیک ہے، ایہہ چوہدری خلیل the channel دا نام ہے، تے اینوں سبسکرائب کرو اور نیچے بیل دا نشان ہے، پلیز اوہنوں ضرور پریس کریا کرو۔ تے میری ویڈیو پسند آوے تے لائک شیئر وی ضرور کریا کرو، کیونکہ اس چوہدری خلیل کی دعاواں یاد رکھے۔ اگوں نویں ویڈیو نال ایہہ چوہدری خلیل دوبارہ حاضر ہووے گا۔ اللہ حافظ، خدا حافظ۔